السلام علیکم محترم، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے جناب؟ میں ہاں مخدوم بلال، تساں دے پے وے یوٹیوب چینل دین دی آواز 01۔ تساں اگر اجا تک میرے چینل کو سبسکرائب نہیں بھی کیتا تو ول کر گرو سبسکرائب، اور ای چینل دوتے تاکوں اسلامی کانٹینٹ مل سن، نعت مل سی، بیانات مل سن، قرآن پاک سننا مل سی، اور انشاءاللہ تعالیٰ بہترین اسلامی کنٹینٹ تو کوئی تھا دیکھنے تو مل سن۔ ایک بہترین پلیٹ فارم ہے، اور تساں سارے نال محبتاں وڈے پے وے۔ میری ویڈیو کو لائک کیتا کرو، شیئر کیتا کرو، تاکہ لوگوں تک یہ سارے کنٹینٹ ونجن، تاکہ لوگ بھی سارے کٹھے اس نیک کام دے شامل تھی ون۔ تا اج جڑا کلام پڑھتا پیاں یقیناً مشہور و معروف کلام ہے، مشہور و معروف کلام، اور انشاءاللہ تعالیٰ جلے تو سن دے پے وے تے کومنٹ دے وچ تساں اگر سبحان اللہ یا صلی اللہ علیہ وآلہ وسلم نہ لکھا تو ول میں ویڈیو دے وچ دوجی نعت ہی پڑھ چھوڑا سا۔ شروع کرنے پہ ہیں کلام تے درود پاک پڑھ گنو، اور بہترین کلام ہے۔ قضا ہور تھوڑے جیسا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، جیندی زندگی ہے اونوں تے آ لین دے، اے قضا ہور توڑے جیسا لین دے، تیرے کم تو تینوں مڑنا ٹوکاں گا میں، تیرے کم تو تینوں مڑنا ٹوکاں گا میں، آویں جم جم کے تینوں نہ روکاں گا میں، کہ ماہی رسیا وداعے منا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، کہ چاندنی کرن لئی آپ چنی آونے، چاندنی کرن لئی آپ چنی آونے، میری میت تے رب دے سجنی آونے، کہ او دی راہ وچ اکھیاں وچھا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، کہ ٹھہر جا اے قضا ٹھہر جا اے قضا ٹھہر جا، من لے حاکم دی تو التجا ٹھہر جا، من لے حاکم دی تو التجا ٹھہر جا، کہ روندیاں نوں ذرا مسکرا لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے، جیندی زندگی ہے اونوں تے آ لین دے، اے قضا ہور تھوڑے جیسا لین دے۔